ڈھاکو، پروگرام دے پہلے حصے چ گل کرنے آں دنیا دے سب توں وڈے سپورٹس ایونٹ یعنی فیفا فٹبال ورلڈ کپ دی۔ ایہہ جیہڑا سپورٹس ایونٹ سی، ایہہ اب اختتام پذیر ہو گیا ہے اور فیفا ورلڈ کپ 2026 دے فائنل وچ سپین نے جیہڑا اک اضافی ٹائم لیا سی، اوہدے وچ جیہڑا ہے ارجنٹینا نوں 1-0 نال ہرا کے، جناب، دوجی واری ایہہ دنیا دا جیہڑا فٹبال چیمپئن بنن دا اعزاز ہے، اوہ حاصل کر لیا۔ ایہہ سنسنی خیز مقابلہ 106ویں منٹ وچ جیہڑا ہے اوہ فیصلہ کن موڑ تے پہنچیا، جدوں فیر جیہڑا ہے ایہناں کولوں جیہڑا ہے زبردست شاٹ مار کے ایہناں دے جیہڑے فران ٹورس نیں، اوہناں نے جیہڑا ہے گیند جال وچ پا دتی تے سپین نوں جیہڑا ہے اوہ تاریخی جت دوا دتی۔ ورلڈ کپ دے فائنل توں شائقین نوں اک یادگار مقابلے دی امید سی، پر میدان وچ سخت ٹکر، لگاتار فاؤلز تے واری واری جیہڑا ہے کھیل رکن دی وجہ توں جیہڑا ہے اپنی روانی جیہڑا ہے اوہ برقرار نہ رہی۔ ایہہ سب دے باوجود سپین نے شروع توں ہی بہتر کھیل پیش کیتا تے گول کرن دے کئی صاف موقعے وی بنائے، پر ارجنٹینا دے گول کیپر ایمیلیانو نے جیہڑا ہے اوہ مضبوط دیوار وانگ جیہڑا ہے اوہ سامنے کھڑا ہو گیا۔ ارجنٹینا نوں اودوں وڈا جھٹکا لگیا جدوں مقررہ ویلے دے آخری لمحیاں وچ مڈفیلڈر جیہڑے نیں اوہناں نوں خطرناک ٹیکل اتے جیہڑا ہے اوہ دوجا جیہڑا پیلا کارڈ یعنی یلو کارڈ ملا تے اوہدے بعد جیہڑا ہے میدان توں باہر بھیج دتا گیا۔ اس دے نال ہی دفاعی چیمپئن اضافی ویلے وچ صرف 10 کھلاڑیاں دے نال کھیڈن اتے مجبور ہو گئے۔ اضافی ویلے وچ جیہڑا ہے کئی شاندار سیوز کر کے سپین نوں جیہڑا ہے گول کرن توں روکیا رکھیا، پر 106ویں منٹ وچ جیہڑا ہے وچ نیکو ولیمز جیہڑے نیں، اوہناں دے ہیڈر توں بعد گیند فیر جیہڑا ہے این ٹورس کول پہنچی، جنہاں زوردار شاٹ مار کے جیہڑا ہے سپین لئی فیصلہ کن گول کر دتا۔ میچ دے دوران سپین دے لامین یامال دے اور اوہدے علاوہ مائیکل اویاز جیہڑے نیں اوہناں نے بال تے نیکو ولیمز مسلسل ارجنٹینا دے دفاع لئی جیہڑا ہے اوہ خطرہ بن رہے۔ اک موقعے اتے ولیمز دا گول جیہڑا ہے فاؤل دی وجہ توں رد وی کر دتا گیا۔ فائنل صرف میدان تک محدود نہ رہیا، بلکہ اوہدے ارد گرد وی ماحول جیہڑا ہے اوہ غیر معمولی رونق والا رہیا۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ خاص طور اتے میچ ویکھن لئی سٹیڈیم آئے، جدوں کہ ورلڈ کپ دی تاریخ وچ پہلی واری ہاف ٹائم شو دا انتظام وی کیتا گیا سی، جس وچ شکیرا، میڈونا، اوہدے علاوہ جسٹن بیبر، اوہناں نے وی جیہڑا ہے اوہ پرفارمنس نال شائقین نوں خوب جیہڑا ہے اوہ محظوظ کیتا۔ اس فتح دے نال سپین نے نہ صرف اپنی تاریخ دا دوجا مرداں the world cup جتیا، بلکہ اک منفرد اعزاز وی اپنے ناں کر لیا۔ سپین ہن فٹبال دی تاریخ دا پہلا ملک بن چکیا ہے جیہدے کول اکے ویلے مرداں تے خواتین ایہناں دوواں دے ورلڈ کپ جیہڑا ہے اوہ ٹائٹل موجود نیں۔ فائنل میچ وچ امریکی صدر ڈونلڈ ٹرمپ نے خاص شرکت کیتی۔ اوہناں فاتح ٹیم نوں ٹرافی تے میڈل دتے، جدوں کہ فیفا ولوں سپین دی ٹیم دے ہر کھلاڑی نوں اک خاص انگوٹھی وی دتی گئی۔ ورلڈ کپ دا اختتام سپین دی فتح، ارجنٹینا دی مایوسی تے فٹبال دی تاریخ وچ اک نویں باب دے آغاز دے نال ہویا، جتھے جیہڑا ہے لا روخا نے اک واری فیر ثابت کر دتا کہ اوہ دنیا دیاں بہترین ٹیماں وچ کیوں شمار ہوندی ہے۔ سپین 2010 وچ اپنی پہلی عالمی ٹرافی جتن توں بعد دوجی واری ورلڈ کپ دے فائنل وچ پہنچیا تے فتح حاصل کیتی۔ دوجے پاسے ارجنٹینا جیہڑا اوہ ستویں واری ورلڈ کپ دے فائنل وچ پہنچیا۔ اس توں پہلاں ایہہ ٹیم 2022 وچ جیہڑا عالمی چیمپئن، 1986، 1978 وچ جیہڑا ہے ایہہ رہ چکی ہے تے ہن لگاتار دوجی واری ٹائٹل جتن لئی پرعزم سی۔ ایہہ مقابلہ ارجنٹینا دے کپتان لیونل میسی دے ممکنہ آخری ورلڈ کپ میچ دے طور اتے وی ویکھیا جا رہیا ہے۔ اس لئی شائقین دی جیہڑی دلچسپی جیہڑی اوہ ہور وی ودھ گئی سی۔ مداح امید کر رہے سن کہ میسی اپنی ٹیم نوں اک ہور عالمی اعزاز جیہڑا ہے اوہ دوا سکن گے، پر فائنل وچ اوہناں دا جادو نہ چل سکیا۔ فیفا ورلڈ کپ 2026 دے فائنل وچ جیہڑا ہے سپین دی تاریخی جت توں بعد جشن دی بجائے میدان وچ کشیدگی پیدا ہوئی۔ آخری سیٹی وجدے ہی دوواں ٹیماں جیہڑا ہے اوہدے کھلاڑی آمنے سامنے آ گئے تے تھوڑے دیر لئی جیہڑا ہے میدان دا منظر فٹبال میچ نالوں زیادہ جھگڑے ورگا جیہڑا اوہ لگن پے گیا۔ اضافی ٹائم وچ جیہڑا ہے فیر این ٹورس دے فیصلہ کن گول دی بدولت سپین نے ارجنٹینا نوں 1-0 نال ہرا کے دوجی واری عالمی چیمپئن بنن دا اعزاز حاصل کیتا۔ پر شکست دے فوراً بعد جذبات انے بھڑک اٹھے کہ ارجنٹینا دے لیاندرو جیہڑا ہے اوہناں نے سپین دے ایرک گارشیا دے طرف جیہڑا ہے تلخ جملے تے بازی ہوئی تے اوہناں دی آپس وچ ہاتھا پائی ہوئی۔ عینی شاہدین دے مطابق پاریڈیس نے تیزی نال گارشیا دے ول جیہڑا ہے اوہ گئے تے اوہناں نوں دھکا وی دتا، جس توں بعد سپینش کھلاڑی زمین اتے ڈگ پئے۔ ایہہ منظر ویکھدے ہی دوواں ٹیماں دے باقی وی کھلاڑی جیہڑے سن، اوہ متبادل کھلاڑیاں دے نال تے کوچنگ سٹاف نال اوہناں دی جیہڑا ہے آمنے سامنے آ گئے، جس نال تھوڑے دیر لئی جیہڑا ہے اوہ زبردست دھکم پیل تے ہنگامہ آرائی وی ہوئی۔ بعد وچ آفیشل تے دوواں ٹیماں دے اراکین نے مداخلت کر کے صورتحال نوں قابو وچ کیتا۔ میچ دے دوران جیہڑا ہے ماحول کافی کشیدہ رہیا۔ ارجنٹینا دے مڈ فیلڈر جیہڑا ہے انہاں نوں مقررہ ویلے دے آخری لمحے وچ سخت فاؤل اتے ریڈ کارڈ وی وکھایا گیا، جس دے بعد عالمی چیمپئن ٹیم نوں آخری مرحلے وچ صرف 10 کھلاڑیاں دے نال، تہانوں میں پہلے دس چکیا، کہ کھیڈنا پے گیا۔ اس توں علاوہ ارجنٹینا دے کھلاڑیاں نوں مجموعی طور اتے کئی یلو کارڈ وی وکھائے گئے، جیہڑے میچ دے سخت مقابلے دی عکاسی کردے نیں۔ ہنگامے دے باوجود بعد وچ جیہڑا ہے کھیڈ دا خوبصورت منظر وی سانوں ویکھن نوں ملیا۔ سپین دے کئی کھلاڑی لیونل میسی کول گئے، انہاں نال مصافحہ کیتا تے حوصلہ افزائی وی کیتی، جدوں کہ دوواں ٹیماں دے کوچز لیونل سکالونی تے لوئس ڈی لا فوئنتے جیہڑا ہے اس نے وی میدان دے درمیان جیہڑا ہے اک دوجے نوں گلے لا کے کھیڈ دے اعلیٰ جذبے دا مظاہرہ وی کیتا۔ ارجنٹینا نے فیفا ورلڈ کپ دے فائنل وچ اک جیہڑا ایہو جیہا منفی ریکارڈ اپنے ناں کر لیا ہے، جیہڑا پچھلے 60 سالاں وچ کسے وی ٹیم دے نال نہیں ہویا سی۔ کجھ ایہو جیہا معاملہ ہے کہ میچ دے پہلے 90 منٹاں وچ ارجنٹینا دی ٹیم حریف دے گول ول اک وی شاٹ نہیں مار سکی، جس نال شائقین تے ماہرین وی حیرانی دا اظہار کر رہے نیں۔ ایہہ غیر معمولی اعداد و شمار تے ارجنٹینا دی جارحانہ حکمت عملی اتے وی سوال کھڑے کر دتے نیں۔ ورلڈ کپ دے فائنل ورگے وڈے مقابلے وچ جیہڑا ہے اوہ کسے ٹیم دا مقررہ ویلے دے دوران حریف دے گول ول اک شاٹ وی نہ مار سکنا انتہائی نایاب واقعہ سمجھیا جا رہیا ہے۔ اس توں پہلاں پچھلے چھ دہائیاں وچ ورلڈ کپ the final کھیڈن والی جیہڑے کوئی وی ٹیم اس صورتحال دا شکار نہیں ہوئی سی۔ بھاویں ارجنٹینا نے جیہڑا اوہ دفاعی انداز اپنایا، پر حملے وچ ناکامی اوہدے لئی اک تاریخی تے ناخوشگوار ریکارڈ بن گئی۔ سپین تے فیفا ورلڈ کپ 2026 دے فائنل وچ ارجنٹینا نوں جیہڑا ہے سپین نے جیہڑا ہرایا ہے اور دوجی دفعہ ایہہ عالمی چیمپئن بنیا ہے اور نیو جرسی سٹیڈیم وچ کھیڈے گئے جیہڑا سنسنی خیز مقابلہ ہے، سپین ولوں فیصلہ کن گول جیہڑا ہے اوہ فیران ٹوریس نے اضافی ویلے وچ کیتا ہے، تہانوں دس چکے ہاں۔ اور اس کامیابی دے نال سپین نے لگاتار دسیا جا رہیا ہے کہ 38 میچاں وچ ناقابل شکست رہن دا نواں عالمی ریکارڈ وی قائم کر لیا۔ سپین دی ٹیم نے پورے ٹورنامنٹ وچ شاندار کارکردگی دا مظاہرہ کیتا تے اوہدے خلاف اٹھ میچاں وچ صرف اک گول سکور ہو سکیا۔ اس تاریخی فتح توں بعد سپین دنیا دا پہلا ملک بن گیا جیہدے کول اکے ویلے مرداں تے عورتاں دے دوہیں فیفا ورلڈ کپ دے ٹائٹل موجود نیں۔ اس توں پہلاں سپین دی خواتین دی ٹیم نے جیہڑا ہے اوہ 2023 دے ورلڈ کپ فائنل وچ انگلینڈ نوں ہرا کے ٹرافی جیہڑا ہے اوہ اپنے ناں کیتی سی۔ ایہہ سارا معاملہ فیفا ورلڈ کپ وچ رہیا۔ بڑا انٹرسٹنگ میچ سی۔ راتیں پاکستان وچ بڑی دیر نال ایہہ میچ شروع ہویا، لیکن لوک جیہڑا ہے میں ویکھیا کہ گھراں چ بہہ کے وڈے سکریناں تے، مختلف مقامات تے سکرین لگے سن۔ اتھے اسلام آباد وچ لگے سن، لاہور وچ، مختلف وڈے شہراں وچ سکریناں لگے سن، کجھ پارکس وچ لگے سن۔ لوک اتھاں فیملیز دے نال گئے اور خوب اس میچ نوں انجوائے وی کیتا اور خوب اس میچ نوں جیہڑا ہے داد وی دتی اور ویکھیا وی سی۔ لیکن اک چیز مینوں دیکھن نوں ملی ہے، اوہ ہے کہ لوک ایہہ کہہ رہے نیں کہ ایہہ جیہڑا میچ سی فائنل والا، ایہہ جیہڑا پچھلا میچ سی، اس توں زیادہ بورنگ سی۔ ہن I don't know, ظاہر ہے ایہدے وچ اس طرح دا شاید مقابلہ ویکھن نوں نہیں ملیا، پچھلے میچ وچ گول بہت زیادہ ہوئے، شاید اس وجہ توں لوک کہہ رہے نیں۔ لیکن فیر وی جس طرح میں پہلاں تہانوں کہہ رہیا ساں کہ ظاہر ہے اک ورلڈ کپ سی، اک بہت وڈا میچ سی اور اوہنوں جیہڑا ہے ویکھیا وی گیا اور اپریشیٹ وی کیتا گیا۔